ایہہ حجرہ ہے جی، جتھے حضرت وارث شاہ تشریف رکھدے ہن۔ پہلے تہانوں حجرہ وکھانے آں جی، وارث شاہ دا حجرہ، جتھے ایہہ وضو خانہ، جتھے مسجد بیٹھ کے وضو کردے نیں۔ ایہہ ایدھوں لویا ہے جی۔ ایہہ سارے اتے شعر۔ آؤ، اگے آ جاؤ، آ جاؤ۔ اچھا، ایہہ حجرہ ہے جی۔ ہاں جی، حجرہ۔ ایتھے بیٹھے۔ ایہہ تے کتاب ہے سی سر پہلے نا، چوری ہو گئی سی۔ اچھا۔ چوری ویکھ لو کیسے۔ ہاں جی، ایتھے چوری ہو گئی سی کتاب۔ کہندا کہ ایتھے ہیر وارث شاہ کتاب رکھی ہوئی ہے۔ ایہہ حجرہ ہے جی، جتھے حضرت وارث شاہ تشریف رکھدے ہن۔ ہن اس نوں پکیاں کر دتا گیا ہے۔ آ جاؤ سر جی، اسے بہانے تسی وی اج ویکھ لو کہ سر کہندے کہ میں کہ کدی تسی آئے ہو؟ کہندے کہ اسی کدی وی، پہلی دفعہ اسی وی آئے ہاں۔ حجرہ تسی ویکھ رہے ہو، جتھے حضرت وارث شاہ جنہاں دی تخلیق کیتی ہیر نوں انسائیکلوپیڈیا آف پنجاب آکھیا جاندا ہے، دیوان پنجاب آکھیا جاندا ہے۔ اور حقی گل ہے، 18ویں صدی دا پنجاب اسی جیندا جاگدا ویکھنا ہووے تاں ساڈے کول کوئی شے نہیں سوائے ہیر دی کتاب توں۔ ہیر دی کتاب ہے، سانوں 18ویں صدی دے پنجاب دے بارے سارا کجھ ملدا ہے۔ اس وقت پنجاب کی آ، لین دین اک دوجے دے کیویں ہوندا، رسم رواج کیویں ہوندے ہن، لوک کیویں دے ہوندے ہن، سیاست کیویں دی ہوندی آ، اس علاوہ ساڈے کول ہور کوئی نہیں۔ ایہہ سارا کمال اس حجرے دا ہے، جنہاں نے ایتھے شعر لکھوائے حضرت صاحب کولوں۔ سلامتی جی، جیوندے وسدے رہو۔ آؤ، مسجد ویکھدے ہاں جی۔